نحمده آواز تھوڑی تیز کر لیں، تیز کرو، تیز اندر والے ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على
على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتل ما اوحي اليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. واجب الاحترام سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اللہ ذوالجلال والاکرام نے انسان واسطے اپنے ذکر دے اندر ہی سکون اور اطمینان رکھے ہے۔ اللہ ذوالجلال والاکرام دا ذکر اور اللہ دا تذکرہ ایک ایسا عظیم عمل ہے کہ جدے نال اللہ ذوالجلال والاکرام بے چینیاں مکا کے اور اطمینان عطا فرما دیتے ہیں۔ یعنی اللہ ذوالجلال والاکرام دا ذکر ایسی عظیم نعمت ہے، اور دنیا دے اندر اج اسی ویکھ رہے ہیں کہ لوگ ذکر بھی کرتے ہیں، حالہ ویکھیا جائے تو نماز بھی ایک ذکر ہے جدا تذکرہ خود اللہ دا قرآن کر رہے ہیں۔ نماز بھی ذکر ہے، قرآن پڑھنا بھی اللہ دا ذکر ہے، یعنی ہر عبادت ذکر ہے۔ اور ذکر اللہ جلال والاکرام دا اللہ خود فرما رہے نے
کہ دنیا دے اندر دلاں دا اطمینان اور سکون اللہ دے ذکر دے اندر ہے، تے پھر یہ وجہ کی ہے کہ انسان نماز پڑھتا ہے، اللہ دا ذکر بھی کرتا ہے، اللہ دا نام بھی لیندہ ہے، پھر بھی سکون نہیں، پھر بھی قرار نہیں، اور پھر بھی پریشانیاں نہیں مک رہی، یعنی ذکر بھی کرتا ہے تے ذکر دا اثر کیوں نہیں ہوندا؟ ذکر ہے بھی ہے، ذکر دا فائدہ نظر نہیں ہوندا، ذکر کر بھی رہا ہے، اس ذکر دا رزلٹ نظر نہیں آ رہا۔ یہ دی وجہ کی ہے؟ اللہ ذوالجلال والی کرام خود اعلان فرما رہے نے کہ اللہ ذوالجلال خبردار کر کے فرما رہے نے کہ لوگوں دلاں دا چین اور سکون اللہ دے ذکر دے اندر ہے، اللہ دے ذکر دے اندر دلاں دا اطمینان ہے، تے حالاں قرآن بھی کہہ رہے ہیں تے اس دے باوجود اسی نمازاں بھی پڑھنے ہاں، زکاتاں بھی دینے ہاں، اور عبادات بھی ہو رہی نے، تے سکون پھر بھی نہیں، دلاں نو قرار پھر بھی نہیں۔ اے دی وجہ کی ہے؟ کیڑے ایسے او اسباب نے، کیڑی ایسیاں وجوہات نے کہ جنہ دی وجہ تو اللہ ذوالجلال والی کرام دا ذکر کرن دے باوجود سانو سکون کیوں نہیں آ رہا، دلاں دا اطمینان کیوں نہیں میسر آ رہا؟ اللہ اللہ، سب تو پہلا تے ذرا قرآن پاک دا مطالعہ کریے، قرآن پاک نو اگر پڑھیے تو اللہ ذوالجلال دا قرآن پاک دس رہے ہے کہ لوگوں اللہ ذوالجلال والی کرام دے ذکر دے اندر سکون ہے، اور اللہ اے دیا تذکرہ اور ترغیب بارہا دے رہے نے قرآن پاک دے اندر، بارہا اللہ ذوالجلال والی کرام فرما رہے نے کہ اللہ ذوالجلال والی کرام دا ذکر کرو اگر سکون چاہتے ہو، اگر اطمینان چاہتے ہو، دنیا دیا پریشانیاں تو اگر چھٹکارا چاہتے ہو، اور سمجھتے ہو کہ انسان دنیا دے اندر مطمئن ہو کے زندگی گزارے، یعنی ذہنی دباؤ، ذہنی سکون اور دلاں دا اطمینان آ جائے، تے پھر اللہ ذوالجلال والی کرام دا ذکر کرو۔ یہ بات میں ہی نہیں کہہ رہا، اللہ ذوالجلال دا قرآن بھی دا تذکرہ فرما رہے ہیں۔ سب تو پہلا تو ذرا یہ بات نوٹ کرو کہ اللہ ذوالجلال والی کرام بارہا اس باب دا تذکرہ فرما رہے نے کہ اللہ ذوالجلال دا ذکر کثرت دے نال کرو اور چلدیاں پھردیاں کرو۔ آؤ ذرا اللہ دے قرآن دا ایک مقام سماعت فرمانا، مال کے کائنات اس جگہ تے ایک عجیب انداز اور بہترین انداز دے نال اور بڑے متعجب انداز دے نال تذکرہ فرما رہے نے۔ قرآن دے انہاں پھلاں نو چولیاں دی زینت بنا لو، اللہ ذوالجلال دا قرآن تذکرہ فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرمان دے نے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ، اے لوگو جدو نماز پڑھنی ہے، اللہ دا ذکر کرنا ہے، اللہ دے گھر دے اندر ہونا ہے، تے نماز پڑھ کے اے نہیں کہ نماز پڑھی تے بس ذکر دی چھٹی، نا نا نا، اللہ فرمان دے نے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اللہ ذوالجلال والی کرام اس مقام تے تذکرہ فرما رہے نے۔ اوے لوگوں گل سن لو، اللہ اپنے بندیاں نو مخاطب کر کے فرما رہے نے، میرےو بندیو، اے اللہ ذوالجلال والی کرام نے عبادات دے طریقے مقرر فرما دیتے نے، تے ضروری نہیں کہ بندہ ان عبادت کر کے گیا ہے تے میں جو نماز پڑھ آیا تے ذکر دی لوڑ کوئی نہیں۔ نماز بھی تے ایک ذکر ہے، ہاں گل ٹھیک ہے، نماز بھی ایک ذکر ہے، لیکن اللہ ذوالجلال والی کرام دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرمان دے نے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ، جدو نماز مکمل ہو جائے،
تے نماز پڑھن دے بعد نماز پوری کرن دے بعد اللہ ذوالجلال والاکرام فرماندے نے نماز پوری مکمل کرن دے بعد فذکر اللہ دا ذکر کرنا ہے۔ اور لوگوں نماز پڑھن دے بعد اللہ ذوالجلال دا ذکر کثرت نال اپنی زباناں تے کرنا ہے، یعنی کام بھاویں دنیا دے کردے رہو، دنیا دے کام اپنے دھیانے کردے رہو، لیکن نال اللہ ذوالجلال والاکرام دے ذکر دے نال اپنی زباناں نو تر رکھنا ہے۔ اللہ فرماندے نے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ۔ اللہ ذوالجلال والاکرام دی زمین تے کام بھی اپنا کرو، وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ، نال اپنے واسطے رزق دی تلاش بھی کردے رہو، زمین دے اندر پھر کے اپنا کاروبار بھی کرو، اپنی اب دکاناں دے فیکٹریاں بھی چلاؤ، اپنے کاروبار بھی ویکھو تے نال وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ، جتھے اللہ دا فضل لبنا ہے، جتھے نال رزق لبنا ہے، اوتھے رزق دی تلاش وچ رازق نو بھولنا، رزق دی تلاش وچ رازق دی ذات نو نہیں بھولنا۔ اللہ فرماندے نے وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ، اللہ دا رزق فضل تلاش کرنا ہے تے نال اے دے نال کی کرنا ہے؟ اللہ فرماندے نے وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا، یعنی اللہ ذوالجلال دا ذکر بھی کثرت نال، اوے پاویں کام آپ نے کردا رہے، وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا، نال اللہ دا ذکر کثرت دے نال کرنا ہے، نال رب دے ذکر دے نال اپنی زباناں تر کرنیاں نے۔ اور اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام اگر آمینہ دے لال دی سیرت پاک دا آپ دی سیرت دا مطالعہ کیتا جائے تو پتہ لگتا ہے۔ آمین ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے، اماں جی عائشہ بیان فرما، صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، ماں جی عائشہ بیان کر دیا نے پیارے پیغمبر علیہ السلام کان النبی صلی اللہ علیہ وسلم یذکر اللہ علی کل احیانہ، ماں جی عائشہ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام ہر ویلے اللہ دا ذکر ہی کرتے رہندے سن، ہر ویلے پیارے پیغمبر، اس بخاری دے الفاظ جے آقا ماں جی عائشہ فرمان دیا نے کان النبی صلی اللہ علیہ وسلم یذکر اللہ علی کل احیانہ، اللہ۔ اور اگر دیکھیا جائے نا قرآن اگجے بھی سمجھ نہیں آئی تے قرآن دے ایک اور مقام کھول کے پڑھیے تے اللہ ذوالجلال والاکرام اپنے بندے اندر تذکرہ فرما رہے ہیں، او بندے کہ جیڑے اللہ دی یاد دے اندر مصروف رہندے نے، اللہ ذوالجلال والاکرام دے ذکر دے اندر مصروف رہندے نے، اللہ سپیشل انہاں دا تذکرہ فرما رہے نے۔ اور ذرا انہاں دا تذکرہ قرآن دی زبانی سن لو، اللہ ذوالجلال فرماندے نے ان المسلمین والمسلمات، اے انہاں خوش نصیب لوگاں دا تذکر ہے۔ اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات
والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ، اے جو انہاں دا تذکرہ اللہ فرمان دے نے والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ نے اپنے بندیاں دے اندر انہاں دا تذکرہ فرمائی دی آواز تیز کرو، آج دے سپیکر بھی بندے ماری لگدا ہے، یہ دی کچھ آواز تیز کرو۔ اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں دا تذکرہ انہاں خوش نصیب لوگاں دی لسٹ دے اندر کرتے نے پہ کہ او بندے اللہ ذوالجلال والاکرام نے جنہاں دا تذکرہ سپیشل تے خاص کیتا ہے۔ اللہ ذوالجلال فرمان دے نے ان المسلمین والمسلمات، اللہ ذوالجلال والاکرام دے او بندے اے سارے انہاں دی لسٹ ہے۔ میں اس لسٹ دی تفصیل دے اندر نہیں جانا چاہتا، میں جڑی بات دسنا تے کرنا چاہنا، اللہ فرمان دے نے انہاں عظیم لوکاں دی لسٹ دے اندر ذکر کرنے والیاں دا تذکرہ اللہ فرمان دے نے والذاکرین اللہ کثیرا، اللہ دا ذکر کثرت نال کرنے والے والذاکرین اللہ کثیرا والذاکرات، اللہ فرمان دے نے نرے مردی نہیں، ذکر کرنے والے مرد اور ذکر کرنے والیاں عورتاں، اللہ فرمان دے نے لوگوں اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں بندے واسطے اللہ نے مغفرت دا اجر تیار فرما دیتا ہے، اللہ نے انہاں واسطے اجر عظیم تیار فرمایا ہے۔ اور آؤ ذرا انہاں لوگاں نو سمجھیے کہ جڑے لوگ ذکر بھی کردے نے، معاشرے دے علمیہ اور معاشرے دا مسئلہ ہے کہ جناب ذکر بھی کرنے ہیں، نمازاں بھی پڑھنے ہیں، یہ تسبیحاں تے تسبیحاں پھیری جاندا ہے، یہ جناب ایڈے ایڈے گزاں دے لمے وظیفے کری ہوندا ہے، سکون پھر نہیں ملدا، چین پھر نہیں ہے۔ یہ دی وجہ کی ہے کہ ذکر کری بھی جاندا ہے پر سکون لبدا ذکر کر کے بھی سکون نہیں۔ یہ دی وجہ کی ہے کہ ذکر کرن دے باوجود سکون کیوں نہیں ہوندا؟ حالانکہ اللہ دا قرآن تے کہہ رہے ہیں وَلِذِكْرُ اللَّهِ اکبر، قرآن دا دے ایک مقام ہے نا، وَلِذِكْرُ اللَّهِ اکبر، لوگو اللہ دا ذکر سب نالوں بڑے۔ قرآن ایک پاس ایک گل آندا ہے تے دوجے پاسے سانو ذکر کرن دے باوجود سکون نہیں ہوندا، تے کیڑیاں ایسیاں وجوہات نے کہ جنہاں دی وجہ تو ذکر کرن دے باوجود ساڈے دلاں نوں چین نے۔ پہلی دی وجہ یا پہلو تے وہ تین قسم دے لوگ نے جڑے ذکر کردے نے۔ ایک وہ بندے کے جڑے کردے ہی نہیں، جنہ کدی رب دا نا ہی نہیں لیا، ایک بے ایماناں تے بد نصیباں دی جماعت ہے جنہاں نوں پتہ نہیں رب ہے کون ہے اور رب وسدا کتھے وے اور اللہ دی ذات کون ہے، انہاں نوں کوئی علم ہی کوئی نہیں۔ اے او لوگ نے ایک ٹولا تے اے طبقہ کہ جڑا ذکر کردا ہی نہیں، پوری طرح ذکر تو دور ہے، اے تے ہو گیا پوری طرح دور۔ تے دوسری وہ جماعت کہ جنہاں نوں رب ذکر کرن دی توفیق عطا فرما دیندے نے، اے وہ جماعت ہے کہ جڑے ذکر کردے نے۔ ہن انہاں دی دو قسماں نے جڑے ذکر کردے نے، ایک او نے جڑے ذکر کردے نے تے ذکر دی وجہ تو رب انہاں دے دلاں نوں سکون عطا کر دیندا ہے۔ ایک تے اے لوگ نے ذکر کردے نے تے ذکر دا فائدہ نظر ہوندا ہے، اللہ دا تذکرہ رب دی یاد دا رزلٹ ملدا ہے، نتیجہ ملدا ہے۔ ایک اے جماعت ہے
تے ایک او لوگ نے اے جماعت اللہ ذوالجلال دا قرآن بھی انہاں دا تذکرہ کردا ہے، میرے آقا علیہ السلام دا فرمان بھی انہاں دا تذکرہ کردا ہے۔ کیڑے لوگ کہ ذکر کردے نے پر سکون ملدا، سکون کوئی نہیں۔ یہ دی وجہ کی ہے، آؤ یہ دی وجوہات دیکھیے کہ ذکر کر کے بھی اسی پریشان ہاں۔ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی سن لو، آمینہ دے لال علیہ السلام آپ دا فرمان اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جاؤ۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دینے لوگوں جیڑا بندہ رب دا ذکر پہلی گل دے وے، آقا فرمان دینے ایک سے ابھی عرض کرنے لگے سونیا مینو کوئی نصیحت کر دیو، کوئی ایسا عمل دسو میں کرتا رہاں۔ تے میرے آقا علیہ السلام فرمان دینے پھر کوشش کریا کر تیری زبان ہر ویلے رب دے ذکر نال تر رہنی چاہیے۔ نبی پاک علیہ السلام دی نصیحت اور پہلا ایدہ مسئلہ، پہلی وجہ یہ وے کہ آقا علیہ السلام فرمان دینے ذکر دی زبان تر ہوئے۔ ہن جناب ذکر نہ زبان تر بھی ہے، یہ دو گز لمبے وظیفے کرتا ہے پیا، پھر بھی سکون کوئی نہیں، دن رات تسبیحاں پھیرے ہوندا ہے، پھر بھی دلاں نوں چین نہیں۔ یہ دی وجہ کی ہے؟ پہلی او دی وجہ اے وے، پہلا مسئلہ اے وے کہ سونیو ذکر نال ذکر کری ہوندا ہے تے نال بد پریزیاں کری ہوندا ہے۔ او ایمان نال دسو بندہ بھاویں سونا کھا لے تے اتوں زہر پی لوے، اس سونا کھان دا فائدہ ہو سکدا؟ اور جنی مرضی چنگی خوراک ہوئے، ایک قطرہ جے زہر دا او دے اندر مل جائے تے او دا فائدہ کیوں جی ہے؟ او دا فائدہ یہ ذکر بھی کری ہوں دے حاجی صاحب، ایک قاری صاحب تے جناب علامہ صاحب، چودھری صاحب نال تسبیحاں پھیری ہوں دے، نال گھٹ دول دے پیا، نال تسبیح پھیری ہوں دے، نال ایک پاسو رشوت پھڑی ہوں دے، نال تسبیح پھیر دے پیا، نال جھوٹ بولی جاندے، نال تسبیح پھیر دے پیا، ادھروں جناب ایدا بھی حق کھا لیا، اے بھی گناہ اے بھی کر لیا، او دے تے ظلم کرنا ہے، نال تسبیحاں پھیر دے، نال لوکاں نوں گالیاں کٹ دے، نال تسبیحاں پھیر دے، نال ماڑیاں تے ظلم کر دے، لوکاں دے حق پہ کھان دے۔ ادھر جناب نماز پڑھ کے پوری تسبیح پھیر کے فارغ ہوئے تے ادھر جا کے فلان دے مکان تے قبضہ کر دے پیا، ایدی دکان تے قبضہ، اے جو ذکر جڑا اسی کرنے ہیں۔ میرے آقا علیہ السلام فرمان دے نے انما الاعمال بالنیات، صحیح بخاری دی پہلی حدیث ہے، نبی پاک علیہ السلام فرمان دے نے اور لوگوں گل سن لو، اعمال دا دار و مدار نیتاں تے وے، رب نیتاں دی وجہ تو عمل قبول کر دے نے، جے نیت ٹھیک ہے تے عمل بھی ادا قبول ہے۔ اے جناب نال ذکر بھی کر دے پیا، نال بد پریزیاں بھی کری جاندا ہے، یعنی پریز نہیں کردا، پریزگار نہیں، نال ذکر بھی کر دے، حالا اللہ دا قرآن کہہ رہے ہیں، اے اللہ ذوالجلال دے قرآن دا مقام جے کھولیے، جے رب دے قرآن دا بغور مطالعہ کریے تے اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرمان دے نے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ اللہ ذوالجلال فرمان دے نے نماز انسان پڑھتا ہے، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز برائیاں تو منع کر دیے، فحاشیاں تو منع کر دیے، نماز چوریاں تو منع کر دیے، نماز رب دیاں نافرمانیاں تو منع کر دیے، تے جے نماز پڑھ کے بھی اسی نافرمانیاں کرنے آ پہ، نماز پڑھ کے بھی اے جناب چوریاں نہیں چھڑدا، نماز پڑھ کے ڈاکے نہیں چھڑدا، نماز پڑھ کے اللہ دیاں نافرمانیاں نہیں چھڑدا، نماز پڑھ کے بھی نوسر بازیاں کر دے، نماز پڑھ کے بھی لوکاں تے ظلم کر دے، نماز پڑھ کے بھی دوسرے اندر نجائز مال کھان دے، نماز پڑھ کے بھی زنا کر دے، نماز پڑھ کے بھی اللہ دا مخالف بن گیا ہے، تے ایمان نال دسو او دی نماز اونوں کوئی فائدہ دیندی؟ او دی حالاں قرآن دے آندا ہے کہ نماز برا
ہے تے جے نماز پڑھ کے بھی سونے برائیاں تو نہیں بچتا تے پھر ایک گل یاد رکھ لئیے، ایک گل سمجھ لئیے اور اپنے کنی بٹھا لئیے کہ نماز اونی دیر تک او دا کوئی فائدہ نہیں جیڑا بندہ نماز پڑھن دے بعد بھی اللہ دیاں نافرمانیاں کرنوں نہیں مڑدا، او بندہ سمجھ لے لکھ کے اپنی جیب وچ پا لے کہ او دی نماز نے ایک ٹکے دا انہوں فائدہ نہیں دیتا۔ نماز پڑھ کے بھی رب دا نافرمان ہے، نماز پڑھ کے بھی اللہ دا مخالف ہے، وہ ایک گل یاد رکھے اپنے کنی بٹھا کے ٹرے کہ او دی نماز دا انہوں کوئی فائدہ، صرف ہی کوئی فائدہ ہے کہ دنیا والیاں دے سامنے حاجی بن جائے گا، دنیا والیاں دے سامنے صوفی تے درویش بن جائے گا تے جس بندے دی نماز انہوں فائدہ ایک کیویں پتہ لگے گا کہ ساڈی نماز انہوں فائدہ دیندی ہے کہ نہیں، ایک کیویں پتہ لگے گا تے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماندے نے لوگو جیڑا بندہ کوئی گناہ کرے کوئی برا کام کرے تے او دا دل اس گناہ تو بد زن ہو جائے، او دا دل اونوں او دی مذمت کر دے پیا، یعنی انسان دا اندر انسان دا دل اس کام نو برا سمجھے، اس کام نو برا جانے تے سمجھ لو او اللہ دی نافرمانی ہے تے جیڑا کام کرن دے بعد بندے دے دل نو اطمینان آ جائے، سکون مل جائے، نبی پاک فرماندے نے بندہ سمجھ لوے میں اپنے اللہ نو راضی کر چکے ہوں۔ جیڑا کام کرن دے بعد دل نو سکون آ جائے، اے جے پہلی وجہ ہوئے کہ جیڑا بندہ اے ساڈے ذکر دا فائدہ کیوں نہیں، او دی پہلی وجہ ہے وے کیسی عدم پرہیزگار اوے نال ڈاکٹر دوائی دے وے، دوائی لکھ کے نال پرہیز لکھ دے اور نال لکھ کے دیندے نے، کئی جگہ تو تساں لکھیا ویکھیا ہوئے گا کہ علاج پرہیز علاج نالوں بہتر ہے، کیوں جی لکھیا ہوندا ہے پرہیز علاج نالوں بہتر ہے، ایک پاسوں دوائی بھی کھاوی جاوے تے نال بد پرہیزیاں زہر دا پیالہ بھی پیوی جاوے تے دوائی دا فائدہ تے اسی طرح نال تسبیحاں بھی پھیری جاندہ ہے، نال گناہ بھی کری جاندہ ہے، انہاں تسبیحاں دا فائدہ اے جو پہلی وجہ جدی وجہ تو ساڈا ذکر ناکام ہے، ذکر کرنے بھی دا فائدہ نہیں ہوندا، پہلی وجہ اے وے کہ اللہ دا ذکر کر کے بھی نافرمانیاں نہیں چھڑ دے، ایک پاسوں ذکر کر دے پیا ادھروں سازشاں دے پراپوگنڈے کر دے پیا تے نمبر دو دوسری وجہ کیڑی ہے کہ جدی وجہ دے نال اسی ذکر بھی کرنے پر سانو او دا فائدہ نظر نہیں ہوندا، نبی پاک علیہ السلام فرماندے نے لوگوں گل سن لو احب الاعمال الی اللہ ادومھا وَإِن کَلَّا، ایسے بخاری دی حدیث ہے، آمین آمدے لال فرماندے نے نبی پاک فرماندے نے اللہ نو سب نالو پیارے تے محبوب عمل او لگ دے نے جیڑے پاویں تھوڑے ہی ہون لیکن انسان اونا تے ہمیشگی کرے، پاویں گھاٹی کیوں نہ ہون لیکن بندہ تواتر دے نال کر دے پیا، اے روٹین دے نال کر دے پیا، اے ساڈا جڑا حال ہے نا ایک دن کر لیا تے دو دن چھڑ دیتا، دو دن کر لیا تے ہفتہ چھٹی، اے جو اعمال جدی وجہ تو یعنی ایک دن ذکر بڑے چاؤں چاہیں کر لینے اگلا پورا مہینہ چھٹی، پھر کتے مہینے بعد قاری صاحب دا خطبہ سنیا تے پھر ذکر دا بخار چڑھ گیا تے پھر ذکر کیتا تے پھر مہینہ لنگ گیا، اے وہ ذکر جی دا فائدہ نہیں جو ہوندا۔ آمین آمدے لال علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال نو سب تو زیادہ محبوب تے پیارے عمل او لگ دے نے پاویں تھوڑے ہی ہون چھوٹا ہی عمل ہوئے پاویں لیکن ہمیشگی تے تواتر نال کیتا جاوے۔ میں دس چکے گزشتہ خطبات دے اندر سیدنا جناب بلال رضی اللہ تعالی عنہ اور دو رکعتیں پڑھتے سن نا موجودیاں، کوئی بہتا لمبا چوڑا تے عمل ہے نہیں، صرف دو رکعتیں پڑھنیاں نے، وہ بھی فرض نہیں نوافل دے اندر نے، سنتاں نے نوافل دے اندر آ جاندہ ہے، دو رکعتیں پڑھتے نے کوئی لمبا چوڑا وظیفہ تے عمل نہیں تے آمینان دے لال فرمان دے نے بلال میں اس طرح جنت دی سیر کر رہا میرے نال نال جبریل پہ ٹر دینے تے میں پوچھا جبریل تو دیانے کہ میرے تو علاوہ پہلا سب تو پہلا
پہلا جنت چ میں ہونا ہے تے میرے اگے اگے جنت چ کون جا رہا ہے تے جبریل عرض کردے نے سونیا اے گل واقعی ٹھیک ہے تواڈے تو پہلا جنت چ کوئی نہیں آ سکتا جنت خالی ہے تواڈے تو علاوہ جنت دا دروازہ کھلنا کوئی نہیں تسی پہلے جنتی ہوو گے اللہ تواڈے ذریعے جنت دا افتتاح فرمان گے تے یہ گل ٹھیک ہے لیکن جنت دے اندر ہے کوئی نہیں اے جدے ٹرن دی آواز آ رہی ہے یہ تواڈا او بانگا اذان دین والا غلام بلال ہے اے سونیا محبوبہ اے بلال ٹر زمین تیرے ہے اے دیاں جتیاں دا آواز اللہ جنتاں وچ پہنچا رہے نے اللہ دیاں جتیاں دا کھڑاگ رب دیاں جنتاں تک پہنچا رہے نے تے اے دی وجہ کیوں آیا ہے نبی پاک علیہ السلام بلال عمل کیڑا کرنا ہے فرماندے نے سونیا ہور تے کوئی عمل نہیں کوئی لمبا چوڑا ایڈا عمل نہیں ہاں ایک عمل ہے وے جیڑا پاویں تھوڑا ہی ہے لیکن میں روٹین دے نال ہمیشگی دے نال او عمل کرنا بلال کیڑا عمل کرنا ہے سونے جدوں وضو کرنا میں وضو دیاں 2 رکعتاں ضرور پڑھنا وضو دیاں 2 رکعتاں ضرور پڑھ لینا تے اے تھوڑا جہا عمل جدی وجہ تو اللہ نے اتنا مرتبہ تے مقام عطا کر دیتا ہے یعنی گل سمجھ کے ہی پتہ ہی لگا کہ رب نو تیرے عمل ڈھیر لگے انہاں دی لوڑ اور رب نو ٹیران دی لوڑ نہیں خالص نیت دی لوڑ ہے عمل تھوڑا ہوئے چھوٹا ہوئے میرے رب نو کوئی پرواہ نہیں ہاں جیڑی گل ویکھی جانی ہے او اے وے کہ تو اس عمل دے اندر خالص کنے مخلص کنے تے تواتر نال کنا کرنا ہے پیا اس عمل نو روٹین نال کنا کرنا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے ہمیشگی والے اعمال اللہ نو سب نالوں پیارے لگ دے نے اس واسطے اے بہت بڑی ایک وجہ ہے کہ اسی ذکر کرنے پر سانو اس ذکر دا فائدہ نظر نہیں ہوندا اس ذکر دا رزلٹ نہیں ملدا او دی سونے وجہ ہے کہ اسی ذکر تواتر نال نہیں کردے ہمیشگی دے نال او ایک عمل پھڑ لو اونوں روٹین دے نال روزانہ کریا کرو روٹین دے نال اے جویں دوائی یاد ہوندی ہے نا بندے نو ڈاکٹر دی دوائی لکھی یاد ہوندی ہے اے سونےو ایویں جیڑا بھی عمل کرو اونوں روٹین تے تواتر نہ کریا کرو اللہ ذو جلال نو سب نالوں پیارے عمل لگ دے نے تے تیسری وجہ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی سن لو اور آقا دے فرمان دے مطابق اللہ ذو جلال دے قرآن دے مطابق میں اپنی گل کر رہے ہاں آمینہ دے لال دا فرمان جے پڑھیے اللہ دے قرآن دا مطالعہ کریے تے تیسری وجہ کیڑی نظر ہوندی ہے کہ جدے وجہ تو ذکر کرنے دیاں پر فائدہ ہوندا ذکر بے اثر کیوں نے اج ساڈے ذکر بے اثر ہو گئے نے سارے حالانکہ جو ہونا نہیں چاہیے اوے او اللہ دا ذکر او رب دا نام جس نام نو لے کے میری سرکار اس آٹے دے اندر لب پا دینا اوے لبے والے دیو ساتھیو او رب دے ذکر دیاں برکتاں نیاں میرے رب دے نام دیاں برکتاں نیاں 4 بندیاں دا کھانا 1400 بندہ کھا جاندا ہے او رب دا نام لے کے جنہ جگہ تے پھونکا ماریاں جانا اللہ اتھوں اے جناب سپ تے ڈنگ مکا دیندے نے رب اکھاں دیاں بیماریاں تو شفا دے دے اوے او ذکر اج اسی کریے تے فائدہ کیوں نے حالاں نام تے رب دا او ہوئی ہے قرآن بھی او ہوئی ہے نبی پاک دا فرمان بھی او ہوئی ہے پر سانو فائدہ کیوں نہیں ہوندا او دی وجہ ہے وے تیسری جیڑی وجہ اے وے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آمین دے لال فرمان دے نے کہ اللہ کولو جدو منگو جدو رب کولو منگو آقا فرمان دے نے جدو سوال کرو پورے یقین تے پورے اعتماد نال کریا کرو پورے توکل دے نال کریا کرو اے جڑے ساڈے اندر عدم یقینی ہے نا عدم توکل ہے اے جناب دم کروا کے آیا ہے تے کرنے دا حال بھی ہوے اے جی
کر دیتا ہے پتہ نہیں دیکھو رب شفا دینا ہے کہ نہیں تے کروان والے دا حال بھی ہوئی ہے یار دل تے میرا کوئی نہیں سی کرتا چلو لنگ دے کروا ہی لینے یعنی اے ساڈا حال ہے اے عدم یقین توکل کوئی نہیں یقین کوئی نہیں نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ توکل دینا پورے انہماک دے نال پورے یقین دے اور یہ تے اللہ دا قرآن بھی کہہ رہے ہیں نا اللہ فرماندے نے وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ پورے توکل دے نال پورے یقین دے نال اللہ دا نام لینا چاہیے اے جناب ذکر بھی کرتا ہے پہ آپ دل دے اندر ایک خیال ہے اے یار وظیفہ تے لے کے آیا پتہ نہیں دا فائدہ ہوئے کہ نہ ہوئے پتہ نہیں اثر کرے کہ نہ ہوئے اے دل دن جڑی بے یقینی ہے اے عمل نو خراب کر دیے اے رزلٹ نو خراب کر دیے تے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ اپنے بندے نو او دے گمان دے مطابق دیندے نے جویں دا او دا گمان ہوندا ہے اے صحیح حدیث دے الفاظ جے آقا فرماندے نے اللہ اپنے بندے نو او دے گمان دے مطابق عطا کردے نے کی معنی جویں دا رب تو گمان رکھو گے اللہ انجی فرما دیں گے اور ایمان نہ دسو اللہ قادر ہے نے کہ نہیں تے او قرآن میں سمجھ نہ کرو قرآن دا مقام پڑھ کے کسے غیر مسلم تے بھی پھونک مار دئیے رب اپنے قرآن دیاں برکتاں وخا دیں دے جے یقین نہیں ہوندا تے دلیل سن لے میرے نبی دے بڑی مشہور روایت ہے مشہور واقعہ ہے نبی پاک علیہ السلام دے پروانے راہ لنگ دینے پہ سفر ہو رہے ہیں تے رات پہ گئی ایک جگہ ذرا ٹھہراؤ پڑاؤ کیتا چلو آج رات ایتھے رکنے اگلے دن ایتھوں نکل پواں گے ایک پنڈ ایک چھوٹی جی بستی علاقہ ہے تے کہہ لگے چلو کھانا بھی نہ گل کھا لینے مہمان جسی نہ دے بن گئے کھانا پیغام بھیجیا بھئی سانو کھانے دی ضرورت ہے اسی مہمان ہاں تو انہاں کو سیدھی تند کوئی نہ پائی اپنے موڑا لے اے جتھوں لبے گا کھا لیا جے نبی پاک دے پروانے جنہ دا توکل اور بھروسہ رب تے ہوئے رب پھر بھوکھیاں رہن دیندے کہہ لگے نہیں دیندے تے مرضی تہاڈی پنڈوں باہر ہی ڈیرا لایا اوتھے ہی میرے نبی دے پروانے بیٹھے نے نبی پاک دے جانثار بیٹھے نے تے مرضیاں رب دیاں ہوندا او ہوئے جو رب چاہندا ہے انہاں دا جیڑا کوئی سردار سی نا چودھری سی وڈیرا انہوں کوئی موزی چیز نے ڈنگ مار دیتا کسے موزی چی کو سپ یا پچھو کسے چیز نے انہوں ڈس لیا ڈنگ مار دیتا تے ادھروں جناب نظر ماری تے جیڑا انہاں دی کوئی جھاڑ پھوک کرنے والا دم کرنے والا سی وہ بھی بستی دے اندر کوئی نہ وہ بھی کدھر باہر گیا ہے ہن جناب پریشانی ہن لبو نہ صوفی دے درویشاں جنہ آگے رکھانا منگیا سی اے جناب دوڑے دوڑے نسدے نسدے کہنے لگے جناب اے بندے کو ساڈے نو سپ لڑ گیا ہے کوئی یا بچھو نے ڈنگ مار لیا ہے تے اے کوئی دم کرنے والا ہے تواڈے اندر دسو تے میرے نبی دا ایک پروانہ رضی اللہ تعالی او کہہ دیو رضی اللہ تعالی عنہ کہنے لگے ہن پتر ہے نا داڑ تھلے اودوں تہاڈا سا کتری تسا سیدھی تند نہیں پائی سلام لینا گوارا نہیں کیتا تو ہن دم کروانا آ گیا اچھا دم کر دیواں گا پر 40 بکریاں لگن گیاں کنیاں 40 بکریاں یہ ثابت ہو گیا اے جناب ایویں معاشرے دے اندر لوگاں نو جس بندے نو کلمہ بھی سیدھا نہیں پڑھنا ہوندا وہ بھی علماء دی انگلی چک لیندا ہے جنہیں کدی نماز نہیں نہ پڑھی ہوندی زندگی دے اندر وہ بھی علماء دے تبرہ کردا ہوندا ہے اے جناب ویکھو قرآن سنان دے پیسے قرآن سنان دے جناب وظیفے رہندے نے پے وہ تیرا مطلب ہے کہ قرآن سنائی جاوے تے پیٹ تے پتھر بن لوے نہ تیرے بچیاں نو پڑھاوے نہ تینو نمازاں پڑھاوے تے آپ خود دے اندر الٹا لٹک جاوے پلاسٹک دے بن جان جنہ دا کھانا بھی نہیں نہ غمی نہ خوشی نہ شادیاں نہ بیاہ نہ انہاں دی مرگ اور ساریاں ضرورتاں تیریاں نے اور علماء دا خرچے ہی کوئی نہیں اے جی قرآن سنان دے پیسے اے نبی دی حدیث دس دیے بھئی اٹھاؤ جا کے صحیح بخاری جاؤ جامع ترمذی جا کے اٹھاؤ نبی پاک فرماندے نے اور میں سمجھنا کہ اللہ ذو جلال اے جناب اسی کمانے دے کھانے ہاں پتہ نہیں کتے پیسہ کوئی
نجائز بھی شامل ہو جاتا ہے، پتہ نہیں انسان نو لگتا، کتوں کتوں انسان گناہ کر جاتا ہے، انسان غلطی کر جاتا ہے۔ پر جیڑا بندہ او اللہ دا قرآن سنا رہے ہے، نبی پاک دا فرمان سنا رہے ہے، تے اللہ اس قرآن دی برکت دی وجہ تو انہوں کھلا رہے نے، اللہ قرآن دی برکت دی وجہ تو، نبی دی حدیث دی برکت دی وجہ تو اللہ دی زندگی نو چلا رہے نے، تے او دے تے سانو شک ہے۔ اے بڑا مشہور واقعہ پچھلے دنوں دے اندر سوشل میڈیا تے کلپ چلدا سی پیا، وہ قاری صاحب بیان کرتے سن پہ، کہہ رہے سن کہ ساڈے ایک دوست نے تو امام مسجد نے، مسجد کے اندر کتے نمازاں پڑھاتے سن، تو انہاں آکھیا یار میں نال پڑھتے بھی سن، نوجوان ہی سن، یونیورسٹی جانا ہوندا سی، تو انہاں آکھیا یار پی ایچ ڈی کرنے ہیں پہ یونیورسٹی جانا ہوندا ہے، تے چلو میرے نال دے سارے گڈیاں دے اندر ہوندے نے، اور میرا بھی دل کردا ہے گڈی دے اندر انسان جو ہویا تے گڈی دے اندر کوئی اوکھا سوکھا بندے کول ٹائم آ جاندا ہے، تو انہوں نے کی طرح کوشش کی تھی قاری صاحب نے، تے اللہ نے باں بڑی کمیٹی پائی، نال ایک دو ساتھیاں نو ملایا، تے ساتھیاں رل ملا کے نا ایک چھوٹی مہران گڈی لے دی تھی، مہران کار لے دی تھی، لوگ اے بڑا مشہور کلپ چلتا ہے پیا، مہران کار ہن قاری صاحب لے کے آ جائے، انہاں ویکھیا قاری صاحب گڈی مولوی اتنا امیر ہو گئے، سانو آندے کہ نمازاں پڑھانے ہاں تے آپ گڈیاں نہیں جاندے، انہاں جناب تنخواہ دی کر دی تھی، اے جی مغاری صاحب نے گڈی ہونا تو حالاں بیچارے لے کمیٹی پا کے وے، وہ ایک دو ساتھی نال ملے، انہاں کہ چلو اسی نال کچھ تعاون کرنے تے گڈی لے لو، تو وہ جناب انہاں تنخواہ دی کر دی تھی، انہاں کہ جی یہ امیر ہی بڑا ہے، یعنی اسی سمجھنے آ کہ جیڑا بندہ سانو قرآن سناوے وہ پلاسٹک دا ہوئے، وہ دی کوئی شادی بیاہ کمی خوشی کوئی مرنا جینا نہ ہوئے، انہوں نماز پڑھان واری خوہ چو کٹ لو تے نماز پڑھا کے خوہ چ لمکا دیو، بس اے ساڈی ڈیوٹی ہے، اے معاشرے کلمی ہے۔ اور یہ بات یاد رکھو کہ جیڑا معاشرہ علماء دی عزت نہیں کردا، علماء دا احترام نہیں کردا، قرآن پڑھن پڑھان والیاں دا احترام نہیں کردا، کدی معاشرہ کامیاب نہیں ہو سکدا، ذلیل اور رسوا معاشرہ ہو جاندہ ہے۔ اور جا کے ویکھ بھی لو اکھاں دے نال اللہ ذو جلال دے قرآن دی توہین، اور اے توہین نہیں قرآن دی تو ہور کی ہے، علماء دی توہین کرنا قرآن دی توہین دے مترادف ہے۔ اور جنہ سینے اللہ نے قرآن محفوظ کیتا ہے، نبی پاک دا فرمان دسے ہے، جنہ نو اللہ نے نبی پاک فرمان دے نے کہ اللہ ذو جلال ولی کرام من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، نبی پاک فرمان دے نے اللہ جیڑے بندے نال کوئی بلائی تے خیر کرن دا ارادہ فرمان دے نے، اللہ انہوں اپنے دین دی سمجھ عطا فرما دے نے۔ سیدی ذی الفاظ سیل بخاری دے غالباً سیل مسلم دے اندر فرمایا من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، جیڑے بندے نو اللہ نبی پاک فرمان دے نے جس بندے نے اللہ خیر دا ارادہ کر دے نے، جے نے اللہ بھلائی کرنا چاہندے نے، یفقہہ فی الدین، اللہ اس بندے نو اپنے قرآن دی سمجھ دے دیندے نے، اللہ انہوں اپنے نبی دی حدیث دی سمجھ عطا کر دیندے نے، اللہ انہوں اپنے قرآن دا عالم بنا دیندے نے۔ اے جے نبی پاک دا فرمان، اور میں گلاں بڑیاں لمبیاں ہو جانیاں نے، نبی پاک علیہ السلام دا فرمان ایسا نہ بیٹھے نے کہنے گا 40 بکریاں لواں گا دم کر دیاں گا، کنیاں بکریاں 40 بکریاں، کہنے کے دین واسے ہونتے دینی دینے سن، ہونے جناب آخری ساتھ چلتے سن پہ دے دینے ہاں 40 بکریاں۔ اے بھی نہیں پتا کہ وہ جنوں دم کر لگا وہ مسلمان بھی ہے کہ نہیں، اے نہیں پتا، نہ حدیث دے اندر آیا ہے کہ وہ مسلمان ہے ایسی کہ نہیں، دم کیتا ہے تے دم کوئی لمبا چوڑا کوئی جناب منام دے من پارا تے گزاں دے گز لمبا وظیفہ نہیں پڑھیا، بلکہ اے ہر نماز جیڑی تو تے میں پڑھنے ہیں کی الحمدللہ رب العالمین، اے جیڑی تیرے سینے چ بھی محفوظ ہے، جے اسی پڑھیں گے تو سانوں بھی وہ برکت مل سکتی ہے۔ وجہ ہے یقین کوئی نہیں، میں جڑی گل کر رہا ہاں عدم یقین، توکل کوئی نہیں، اللہ دے قرآن تے سانو پورا یقین نہیں۔ اے ویکھو نے یقین نہ پڑھیا، ایسا نہ جتھے انہیں ڈنگ ماریا سی کسی موزی چیز نے، اس جگہ نو اگے کیتا تے نال زبان تو پڑھ دے الرحمن الرحیم،
मालिकी यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। ऐना वजीफा पढ़ के उस जगह ते फूंक मारी या अपना लब कट के लगाया अजे सूरह फातिहा दा दम बाद विच पूरा है। अल्लाह ज़ुल जलाल ने सप ते डंग तो शिफावां अता फरमा दित्तियां ने। ऐसे जिक्र दे फायदे कुरान भी अल्लाह दा जिक्र है। जिक्र दा फायदा तां होवेगा जे जिक्र ते पूरा यकीन होवेगा, जिक्र ते पूरा इतमाद करके करया करो। आका फरमाते ने जदों तुसी नमाज पढ़दे हो, जदों बंदा नमाज पढ़दा है ते इंज नमाज पढ़िया करो, इंज अपने आप नूं महसूस करवाया करो, इंज सोचिया करो जिवें तुसी अपने रब नूं अखां नाल वेंदे होवे। मेरे आका फरमाते ने नमाज सैयद इसे अल्फाज जे नमाज इंज पढ़िया करो कि जिवें तुसी अपनियां अखां नाल अपने रब नूं वेंदे होवे। ते नबी पाक फरमाते ने जे कदी ये ख्याल ना आवे कि मैं अपने रब नूं नहीं वेंदा ते फिर कम अज कम ये जरूर सोच लिया करके तेरा रब तेनू वेंदा है पिया। जे ये ना ख्याल आवे कि मैं नहीं वेंदा ते फिर ए यकीने मुहकम ते यकीने कामिल बना लो कि मेरा रब मैनू वेंदा है। ते जदों ईमान नाल दसो अल्लाह दी जात ते पूरा यकीन करके अल्लाह तुसी बहुता ना दूर जाओ, सिर्फ अपनी जुबान तो पढ़िया करो ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। सिर्फ है पढ़ना शुरू कर दो। मतलब ਇਹਦਾ ਕੀ है? माना पता है ਇਹਦਾ ਕੀ है? माना ਇਹਦਾ ਕੀ है? मैं कुछ भी नहीं, दुनिया कुछ भी नहीं, ऐसा ए मफहूमी तर्जमा दस लगा ताकि समझ आ जाए। सारा जहान कख कंडा नहीं, मालिका जो कुछ है बस तू ही है। अल्लाह मैं कुछ भी नहीं, ना मैं चौधरी, ना मैं मौलवी, ना मैं कारी, ना मैं MNA, ना मैं वजीर, ना मैं जनाब हाजी ते ना मैं नमाजी, ना मैं सूफी तेरा दरवेश। मैं कुछ भी नहीं, मेरी ताकत कुछ भी नहीं, मेरे कोल इख्तियार कख कंडे दा नहीं। ला हौला वला कुव्वता, कोई मेरी कुव्वत नहीं, वला कुव्वता, अल्लाह कुछ भी नहीं, कुछ भी फिर है कि ये इल्ला बिल्लाह। नबी पाक फरमाते ने ए पढ़ते रहो। ए हजरत अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक फरमाते ने अब्दुल्ला बिन कैस, इन्हां दा नाम अब्दुल्ला बिन कैस सी। मैं तेनू एक जन्नत दे खजाने जो खजाना ना दसा तो जनाब अबू मूसा फरमाते ने सोने जी क्यों नहीं, हुक्म फरमाओ, इरशाद फरमाओ। ते नबी पाक फरमाते ने जे जन्नत दे खजाने चो खजाना लब नहीं ते फिर पढ़िया कर ला हौला, ए वजीफा पढ़िया कर ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। जेड़ा बंदा यकीन करके कलमा, और तुसी यकीन करो अल्लाह दे जिक्र ते पूरा यकीन करके इस कलमे नू पढ़ना शुरू कर दियो, अल्लाह तुहाडियां बड़ियां मुसीबतां तो तुहाडी निजात कर देणगे। पूरा इतिमाद करके, पूरा तवक्कल करके, पूरा भरोसा करके, पूरा यकीन ते तवक्कल करके इस वजीफे नू पढ़िया करो। तो जदों कोई परेशानी आवे ना, या कोई चीज गुम हो जाए, या कोई मुसीबत कोई परेशानी आवे, ते पढ़िया करो इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अल्लाह
اللہ ذو جلال فرماندے نے وَإِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَہ جدو اللہ دے بندیاں نو کوئی پریشانی آندی ہے جدو اللہ دے بندیاں تے کوئی مصیبت آ ٹوٹ دی ہے تے او کو کی کردے نے قالو او کہندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون یعنی اللہ ذو جلال دا ذکر اگر بندہ ایمان رکھ کے مکمل یقین تے محکم ایمان رکھ کے رب دا ذکر کرے تو ایمان نال دسو اللہ بندے دا ذکر کیتا ضائع جان دین گے رب بندے اللہ اپنے بندے دے عمل نو ضائع نہیں فرمان گے اور میرے رب دے نام جو تے شفا ہی دی ہے اللہ دے نام جو برکت اس طرح دی ہے اللہ ذو جلال دے نام دے اندر رحمت اس طرح دی ہے اللہ ذو جلال ولی کرام دا نام لے کے جے میں دسیا نا کتے غیر مسلم تے بھی پھونک مار دئیے رب شفا عطا کر دیندا ہے تے سونیو اسی تے پھر قرآن پڑھن والے ہاں اسی تے پھر نماز پڑھن والے ہاں اسی تے پھر نبی پاک دا کلمہ پڑھن والے ہاں اللہ ذو جلال ولی کرام دا ذکر اے او ذکر جنہ جنہ جگہ تے کیتا جاوے رب رنگ اللہ انہاں جگہ نو رنگ لا دیندا ہے اے مثال دے طور تے اے جناب لوگ آندے نے اے جھاڑ پھونک نہیں مکدا اے جادو ہو گیا اے فلاں ہو گیا سانو کسی تویز پا دیتے جیڑا بندہ سورہ بقرہ اپنے گھر دے اندر پڑھدا ہے نوٹ کر لو یاد کر لو جیڑا بندہ سورہ بقرہ دی تلاوت اپنے گھر دے اندر کردا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ اپنی رحمت دے نال اوتھے جادو رہن دیندے جیڑا بندہ سورہ بقرہ دی تلاوت اپنے گھر دے اندر روٹین دے نال کردا ہے اوے آپ نہیں پڑھ سکتے بچیاں کو پڑھوا لو گھر دی کوئی پڑھ لے سورہ بقرہ دی تلاوت جس گھر دے اندر کیتی جاوے اللہ اس گھر دے اندر رحمتاں دا نزول فرما دیندے نے اے اللہ ذو جلال دے ذکر دیاں برکتاں رب دے نام دیاں برکتاں تے اے او سبب نے کہ جنہ دی وجہ تو اسی ذکر کرنے بھی ہاں بس اس ذکر دا فائدہ نظر نہیں ہوندا او ذکر دا اثر ختم ہو گیا او دی وجوہات یہ نے کہ پہلی بات تے وے اسی ہمیشگی دے نال نہیں کردے روٹین نال نہیں کردے نمبر 2 جے کرنے تے پورا یقین ہو دے تے نہیں ہوندا پورا ایمان ہو دے تے نہیں ہوندا تے جے کر ایمان ہو بھی جاوے تے پھر اگلا ساڈی سستی ہے وے اور مسئلہ ہے وے کہ اسی نال عدم پرہیز کرنے یعنی ذکر بھی کری جانے نال اللہ دیاں نافرمانیاں بھی کری جانے جس دی وجہ تو ذکر دا اثر ختم ہو جاندا ہے اگر چاہتے ہو کہ ذکر دا فائدہ ہوے اللہ دے نام لین دا رزلٹ نظر آوے او دا نتیجہ نظر ہونا چاہیے تے پھر سونو ذکر دے نال اپنے ایمان نو پرہیزگاری والا بنائیے اور اللہ ذو جلال ولی کرام دی رحمت اور او دی ذات دے اتے کامل اعتماد کر کے پھر او دا نام لئیے اللہ ذو جلال او دا اثر بھی دکھان گے اور انشاءاللہ او دا فائدہ بھی نظر آئے گا اللہ سانو سارے انو قرآن و سنت دے مطابق صحیح معنی دے اندر عمل کرم دی توفیق عطا فرمائے اور اپنی زندگیاں نو نبی پاک دے فرامین دے مطابق بسر کرم دی اللہ توفیق بخشے صدق اللہ العلی العظیم و صدق رسول